حسین چ رون والے ہو، آل محمد نال پیار کرن والے ہو، امتیاز لاڑا صاحب میں ہن تہاڈی ڈیمانڈ دے مطابق چند اشارے کرن لگا وا۔ میرا اپنا وعدہ وے اگر ترتیب نال میں اس سٹیج تے آیا میں کربلا دی داستان ساری ترتیب نال بیان کراں گا، لیکن اج 2:30 ہو گئے نے، نماز ظہر دی ادائیگی اساں ساریاں نماز پڑھنی ہو دی وجہ اسی یزیدی نہیں اسی حسینی ہاں، اور جڑا حیدری ہے نا وہ کدی شراب نہیں پیوے گا، جڑا حیدری ہے کدی سود دا کاروبار نہیں کرے گا، جڑا حیدری ہے وہ کدی بدماش نہیں ہوئے گا، جڑا حیدری ہے وہ کدی آوارہ تے لفنگا نہیں ہوئے گا۔ میں حیدری ہونا جڑا اپنیاں بھیناں دی بھی عزت دا پہرا دیندا ہے، غیراں دیاں بھیناں دی بھی عزت دا پہرا دیندا ہے۔ میرے نزدیک حیدری ہووے جدی جبین سجدیاں نہ منور ہووے، میرے نزدیک حیدری ہووے جڑا بھیناں دے حقوق دا خیال کردا ہے، جڑا تیاں دا حق نہیں ماردا۔ علاقے والے ہو، ارے جدو یزید دا قاصد مولا حسین کو لایا انہیں آکے کیا یا حسین اے میں یزید دا پیغام لے کے آیا۔ حضرات توجہ کرنا، گورنر مدینہ تاریخ کربلا پڑھو، اس ظالم نے آگے اباب دی وقار چونکہ سارے ظالم سن چند لوگاں تو علاوہ حضرات ان گورنر مدینہ دی گل سنو، انہیں مولا حسین نے کیا یزید دی بیعت کرو۔ اے پیغام آگے ہے میرے آقا حسین نے فرمایا، بڑے حوصلے نال فرمایا سن میرے حسین دا حوصلہ، میرے حسین دی ہمت، میرے مولا حسین دی جرات ہوئے لوگو۔ آقا حسین نے فرمایا یزید شراب پیندہ ہے، میں او حسین جدیاں لبانو رسول نے چوئے ہیں۔ علاقے والے ہو میں کتو ہمت لے آواں، آقا حسین بڑے حوصلے نال فرمان دے لیں یزید پلیتے او دے لب پلیت نے، میں حسین جدیاں ہتھاں دے بوسے جبریل نے لے لیں۔ آپ نے فرمایا میں کٹ جاواں گا، میں حسین ارے یزید دی بیعت نہیں کراں گا۔ آن والے نے کیا، گورنر مدینہ نے کیا یا حسین ذرا سوچ سمجھ کے فیصلہ کرے اجے، اس ویلے اقتدار یزید دے کولے، فوجاں یزید دے اندر نے۔ اوے لوگو ارے گورنر مدینہ نے کیا اگر تسی یزید دی بیعت نہیں کرو گے علی اصغر دے حلق دے ظلم دے تیر وجن گے، غازی عباس دے بازو قلم ہو جان گے، سکینہ ویراں تو محروم ہو جائے گی۔ میرے حسین نے فرمایا سانو موت تو نہ ڈرا، سچے کبھی باطل کی حمایت نہیں کرتے، موت سر پہ بھی ہو تو شکایت نہیں کرتے۔ بالآخر کی ہویا ہے حضرات امتیاز لاڑا صاحب دی دعوت تے آن والے ہو، میں کتوں ہمت لے آواں، میرے آقا حسین نے ننے شہزادے نال لے لے، ننیاں شہزادیاں نال لے، غازی عباس نال لے، ابابے دی وقار آقا حسین نبی دے روزے تے آئے لے، ابابے دی وقار اکھاں وچ آنسو جاری نے، ہاتھ جوڑ امام عرض کیتی تیرا حسین دی شان چلے آئے، تیرے موڑیاں تے بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلے آئے۔ ہاں میں ایک گل لازمی کرنی ہے، میں نے یاد نہیں رہی، ہون جنہیں گردن جھکا کے ارے مسائب سننے نے بشک گردنہ نیویاں کر لو، نظران بشک جھکا لو۔ حضرات یہ مسائب پڑھنے بڑے مشکل نے، سننا اس تو زیادہ مشکل ہے۔ میری طرف اجازت ہے اوے غم حسین چرون والے ہو، لیکن سننا اس ارے پیار نالے تیرے وجود تیرا وجود اتھے رہ جائے، تیری روح کرے ارے کربلا دا طواف کرنا شروع کر دے وے، آل سے گر وفا کرو گے قبر کی مٹی حیا کرے گی، غم شبیر مناتے رہنا زہرا تمہیں دعا کرے گی۔ غم حسین جرون والے ہو، آقا حسین اپنے لانے دے روزے تے حاضر ہوئے نے، ہاتھ جوڑ امام عرض کیتی تیرا حسین دی شان چلے آئے، تیرے موڑیاں تے بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلے آئے۔ آویک سکینہ شہر بانو نالے اکبر عباس جوان چلے آئے، اسا مسافرہ پھر نہیں آونا تیرے دین تے ہون قربان چلے آئے۔ علاقے والے ہو میرا حسین ہر منزل تے آزم صاحب اے اعلان کر دے رہے ہیں او دی آن رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پمیں جو حسین دی پرنانے دا زندہ اسلام رہ جائے۔
मौला हुसैन दे वफादारो एक काफिला मदीने तो निकले है। हजरत सैयदा सुगरा अली अकबर नूं आंदियां ने वीरा भैणां नूं छड़ के नहीं जाईदा। अली अकबर ने वादा कीता सुगरा मैं लैण आवांगा, लेकिन तकदीर दे फैसले कुछ होर सन। लोगो वीर घरों टुरन भैणां नाल वादे करके भैणां फिर वीरां दे वादियां दा इंतजार करदियां ने। वीर लेट हो जान मैं वेखिया भैणा रो रो के दुआवां मंगदियां ने, शाला मेरे वीर दी खैर होवे, मेरे वीर दी खैर होवे। भैणा अपने दुख भुल वैंदियां पर वीरां दे दुख नहीं भुलदियां। भैणा बड़ियां लजपाल होंदियां, ओए भैणा बड़ियां वफादार होंदियां। अल्लाहु अकबर कबीरा, अल्लाहु अकबर। पर सुगरा दा इम्तिहान वेख, ना अकबर आया ना असगर आया ते ना आई भैन सकीना। ना अकबर आया ना असगर आया ते ना आई भैन सकीना। बाज बरामा मैनू सुंजा लगदा शहर मदीना। लोगो जिन्हां दियां भैणां सलामत ने भैणां दे सिर दे हाथ रखिया करो। मैं कसम चा के आना, जिन्हां दे वीर टुर गए वो भैणां सिर चा के जिंदगी नहीं गुजार दियां, उन्हां दियां नजरां नीवियां रहिंदियां। जिन्हां दे वीर सलामत होंदे उन्हां नूं हौसला हुंदा है, औखे वेले मेरा वीर आएगा मेरे सिर ते हाथ रखेगा। इत्थे की होया है, हजरत अली अकबर सुगरा पाक नूं आंदे ने नी मेरी भैन सुगरा मैं लैण आवांगा, लेकिन तकदीर नूं कुछ होर मंजूर सी। आले मुहम्मद दियो ना करो। इत्थों मेरा आखिरी लफ्ज है, चूंकि नमाज का टाइम जा रहा है, नमाज फर्ज है। 2:45 हो गए। इलाके वाले हो, मेरा हुसैन मदीने तो निकले मक्का तुल मुकरमा आए, काबे दा तवाफ कीता है। एंड मैं जिथे करन लगा मेरा लाड़ा बरादरां नाल वादा है, अगर मैं बार बार आया मेरे नसीबा ने लियांदा, मैं बड़ी तरतीब दे नाल करबला दी दास्तान तुहानूं पेश करांगा। अज चूंकि वक्त इजाजत नहीं दे रहा, आखिरी जुमला पढ़न लगा। लोगो जदों मक्के तू मेरा हुसैन रवाना होए, वक्त होंदा मैं मेरे मुसलम दी शहादत दी भी खबर पढ़दा। हाय हाय, लेकिन इत्थों जरा मैं हुण आखिरी लफ्ज पढ़न लगा। काफिला चले है, एक मकाम आया है, मेरे हुसैन दी सवारी रुक गई। मेरा हुसैन फरमांदे ने गाजी अब्बास आओ, जड़ा खैमा है उथू कोई मिले तो उन्हें बुला के ले आओ। मुअर्रख लिखदा है अब्बास गए। लोगों तवज्जो, इत्थों मेरी तकरीर मुक जानी। अरशद साहब गाजी गए, एक बुढ़ड़ी माई है, उन अब्बास आंदे नहीं माईए इस मैदान का ना की है। वो माई अगू आंदी आने वाले आ, इत्थे ना रुकी। अब्बास आंदे ने मैं कल्ला नहीं, मेरा पीर हुसैन भी नाल है, मेरा आका हुसैन साड़ी कयादत पे कर देन। ओ माई ने जदों ज़हरा दे बच्चे दा नाम सुनिया ना, वो आंदी है मैनू उन्हां दे कोल लैके चलो। मुर्रख लिखदा है जदों माई मौला हुसैन दी सवारी दे करीब आई, आके आंदी आका इत्थे ना रुकिया जे, इनू करबला आंदे। मेरे इमाम ने फरमाया नी बीबी अगर ए करबला है ते यही हुसैन दी आखिरी आराम गाह है। अल्लाहु अकबर कबीरा। ए ओ मैदान है जिस मैदान दी मट्टी जबरील लैके मुहम्मद दे दरबार ते गया। अल्लाह अकबर, सब कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं एक जुमला कह जाना, उहदे पूरी तकरीर दा मजमून आ जाएगा। लोगो बड़ी अकीदत ना जुमला सुने। शहीद सारे शान वाले, लेकिन किसे शहीद दे मकतल दी मट्टी जबरील लैके नबी दे बूहे ते नहीं आई। एक पीर हुसैन है जिन्हां दे मकतल दी मट्टी लैके जबरील दरबारे मुस्तफा ते आए। मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल मुहब्बत करने वाले लोग बैठे हो। आका हुसैन दा मिशन की सी? कुरान बचे, दीन बचे, इस्लाम बचे। शाह अस्त हुसैन, बादशाह अस्त हुसैन,
دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست در دست یزید حقا کی بنائے لا الہ است حسین۔ اللہ کریم امتیاز لاڑا صاحب اور انہاں دی پیر خالد عابد لاڑا برادران اللہ انہاں ویران سلامت رکھے اور زہر المجد والعلا والحیبت والثناء والرفعت والعلا والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الدين والماء وعلى آله المجتبى وعليه المرتضى وعلي المرتضى وأصحابه الأزكياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا صدق الله العظيم بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وسلموا تسلیما کثیرا کثیرا سبھی بآواز بلند محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم دی عظیم بارگاہ دی اندر نظرانہ درود و سلام پیش فرمائیے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید الصلاة والسلام علیکہ یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا حبیب اللہ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین بعد از حمد الصلاة زیب مسند صدارت پروردہ نگاہ ولایت پیکر مہر و وفا حضرت علامہ صاحبزادہ حافظ و قاری محمد ارشد معظمی صاحب فیض یافتہ درگاہ علیہ معظم آباد شریف خطیب الاسلام مقبول عوام شمشیر بے نیام حضرت علامہ صاحبزادہ نجم الحسن نوری صاحب عالم اسلام دی عظیم ثنا خان گدائے در بطول عزت ماب صاحبزادہ عبدالکریم اویسی صاحب فیض یافتہ درگاہ علیہ سیال شریف میرے درینہ عزیز محترم گدائے در زہرہ محب الفقراء والعلماء جناب عزت ماب محمد عظم صاحب دیگر سٹیج تو لے کے آخری بندی تک جلوہ فروز انتہائی لائق صد عزت و احترام میرے محترم بزرگوں دین متین دی عظیم سپاہیوں اور ختم نبوت دی بختابر فدائیوں پا پردہ گفتگو سماعت کرن والی شرم و حیا دی پیکرا افلا حسین دی بزم سجا کے دسیا ہے کہ آل محمد دے نوکر مرنی گے کل بھی زندہ سن اج بھی زندہ میں دعا کرانگا کریم اللہ لاڑا برادران دی اس عقیدت نو اپنی بارگاہ دے اندر شرف قبولیت عطا فرمائے بابازی بلند کہہ دو نا آمین بالخصوص امتیاز لاڑا صاحب
انہاں دا او شہزادہ جنہوں گردیاں دی پرابلم بنی اور اس مشکل دے اندر امتیاز صاحب نے اللہ دی بارگاہ چرز کیتا، مالک اگر تو میرے بیٹے نو صحت والی زندگی عطا کریں گا تو میں نواس رسول دا ذکر کرواؤں گا۔ میں سیدہ زہرا پاک سلام اللہ علیہ دے بچیاں دی عزت و عظمت دا واسطہ دے کے دعا کرانگا میرے مولا امتیاز صاحب دے اس شہزادے نو پوری زندگی خیر و برکت نہ مالا مال فرما۔ اولی بولیو کھل کے کہہ دو آمین۔ میرے تو قبل بحمداللہ ارشد معظمی صاحب نے بڑے حسین لہجے دے اندر نقابت فرائض سر انجام دیتے، تلاوت ہوئی، اور ویسی صاحب دا بڑا کمال انداز ہے پڑھنے دا، روح پرور انداز، اور حق ادا کر دیں بحمداللہ۔ آپ نے بھی اور میری رفیق کی سفر انہاں دو حضرات نے بارگاہ محمد و آل محمد صلی اللہ علیہ وسلم بچ نظرانہ ادب پیش کیتا۔ فقیر دے پیارے شگرد علامہ جناب محمد آصف ترابی صاحب فاضل بھیرا شریف، آپ نے اس پروگرام دے حوالہ نال فون تے لاڑا برادران دی طرفوں مجھ فقیر نو باضابطہ دعوت، اگرچہ ٹفترین شیڈول سی اور میرا ریڈی جاوریاں او دے درمیان چک مبارک جدا پرانا نام چک رمداس ہے، تو بحمداللہ اتھو فقیر بیان کر کے جو میرا وعدہ سی 12:30 او دے اراؤنڈ بورڈ بفضل تعالی فقیر پہنچ چکے سی، لیکن موسم دی خرابی اس وجہ تو تھوڑا نا پروگرام لیٹ شروع ہوا ہے۔ تو بہرحال بڑا حسین مجمع مٹیلے تو میرے پرانے دوست بھی تشریف لے آئے، مختلف ڈیرہ جات تو چکوک تو دیہاتاں تو آپ تشریف لے آئے، اور کمال ایوے معظمی صاحب جس چہرے ول نظر جا رہی ہے ہر چہرے وچوں آل نبی اولاد علی دا پیار نظر آ رہا ہے۔ آپ جتنے حضرات تشریف لے آئے ہو میں ایک کو دعا کرانگا، مولا تین کرب و بلا دی عظیم ذریعہ دا واسطہ، شہنشاہ وفا حضرت غازی عباس علمدار دے کٹے بازمہ دا واسطہ، جتنے حسینی آئے نے انہا ساریاں نو میرے مولا مردیاں کلمہ بھی نصیب فرمائیں تے کلمے والے نبی دی دید بھی نصیب فرمائیں۔ امتیاز سلارہ صاحب اپنا لاڑا صاحب نے رات نو تقریباً من 10 یا 10:30 دے راؤنڈ بورڈ فون کیتا، انہاں جو ڈیمانڈاں رکھیاں انہاں ڈیمانڈاں واسطے 6 مہینے میں تھوڑے تے خطاب تے کرنا 1 گھنٹہ، جو آپ نے بڑی محبت آپ دی، انہاں کیا میری خواہش ہے اے بھی بیان کرو، اے بھی بیان کرو، اے بھی بیان تساں کرنا ہے۔ تو چونکہ ٹائم نماز دا بھی نماز ظہر دا جا رہا ہے تو انشاءاللہ مشاورت ہوئی اعظم صاحب نو، میں کہ امتیاز صاحب نا مشاورت تو بعد فائنل فیصلہ ہوا ہے کہ 1:30 بجے خطاب شروع ہے اور 2:30 بجے خطاب، 1 گھنٹہ حاضری۔ ہاں تو انشاءاللہ زندہ رہے تے پھر جدوں آواں گے اس ترتیب نال مولا حسین دا ذکر وہ جاری و ساری رہے گا انشاءاللہ۔ تو اڈیاں جتنیاں ڈیمانڈاں نے میں کوشش کراں گا اشارتاً جڑا ہے۔ تو حضرات میں ان خطاب دا آغاز کرن لگا، ایک دفعہ تمامی اہل ایمان جڑے بیٹھے ہو میری آپ کو گزارش ہے، کرب و بلا دی عظیم شہیدان دی عظیم بارگاہ دی اندر نظرانہ ادب دے طور تے سبھی با آواز بلند کہہ دو سبحان اللہ، چونکہ انہاں دی ڈیمانڈ سی مقام محمد و آل محمد اور بالخصوص مولا حسین دا مقام۔ تو حضرات میں خطاب دا آغاز پہلا پارا سورہ بقرہ ادھی سمری تو کرن لگا، وضاحت میں نہیں کرنی، اشارہ کرانگا پڑھے لکھے لوگ بیٹھے ہو۔ حضرت موسیٰ علیہ السلام کو لو آپ دی پیاسی قوم نے پانی منگیا ہے تو جنابی وقت دے نبی قرآن دیاں تفسیران ظفر عباس صاحب دستیاں نے کہ وقت دے نبی موسیٰ علیہ السلام نے انہاں سوالیاں نو اے نہیں کیا کہ نبیاں کل منگنا شرک ہے، توجہ کرنا، اہل ایمان دا مجمع ذرا ذہن حاضر رکھنا۔ خدا گواہ قرآن دیاں تفسیران بول کے آنیاں نے کہ حضرت موسیٰ کریم مسکرا کے نا انہاں سوالیاں نو پتہ کی فرماندے تھوڑی دیر انتظار کرو ہونے پانی دا انتظام ہو جاتا، نہیں انج نہیں چاہیے، ایک کری بازو کڑ کیا کو سبحان اللہ۔ میں اہل ایمان دے عقیدے تو گفتگو دا آغاز کر رہے ہیں۔ حضرات اعظم میرا شہزادہ چونکہ 24 سال تو پرانا میرا فین، اللہ اکبر کبیرہ، یہ جدوں اعظم صاحب انتے پنجاب پولیس وچ افسر نے، اللہ انہاں اور وڈا افسر بنائے۔ ہاں آپ جدوں زیر تعلیم سن تے ہر جمعہ چنیوٹ فروقیہ مسجد میرے کل تشریف لے جانا۔ حضرات شمع رسالت دے پروانوں ان جملے وال غور کرنا، قرآن دیاں تفسیراں دسدیاں نے کہ موسیٰ دی پیاسی قوم نے جدوں اپنے نبی کل پانی منگے ہے نا، او حسینیوں، تو وقت دے نبی نے اے نہیں فرمایا کہ نبیوں کل منگنا شرک نہ، اللہ دی قسم جے موسیٰ کریم مسکرا کے اندر میرے دربار اتے آن والے ہو
میرے دروازے اتنے آنے والی ہو تھوڑی دیر انتظار کرو ہونے پانی نے انتظام ہو جاتا ہے حضرات ہوں میں جڑا پوائنٹ بیان کرنے لگا لیکن اس تو پہلا ایک واری بازو کاٹ کے نعرہ ہے حیدری جٹ بندے بیٹھے ہو ذرا جاگ کے بیٹھنا ہے حضرات پوائنٹ پتہ ہے کہ یہ لوگوں میں ایز طالب علم میں گل کر لگا جڑے یہ آندے نا صرف یا اللہ مدد باقی سب شرک و بدعت میں قرآن پاک سورہ بقرہ میں آیت پڑھاں گا ایدی تفسیر وچوں وخان کسے ایک مفسر نے لکھیا ہوئے کہ موسیٰ کلیم نے انہاں سوالیاں تے شرک دا فتوہ لایا ہوئے حضرات اسی وخانے واسطے یاراں کلیم نے سوالیاں تے شرک دا فتوہ نہیں بلکہ انہاں دی ٹینشن حل کرنے دی حامی بری ہائے ہائے توجہ اور کلور والے ہو ان میں جڑا پوائنٹ بیان کر لگا پوائنٹ بڑا کمال والا ہے حضرات موسیٰ علیہ السلام نبی ضرور نے پر تاجدار ختم نبوت نہیں نہ ہائے ہائے میرا پتر انج نہیں مچھانو بھی تو دے ہوتے لیکن ذرا تقریر بھی سننی نعرہ ہے حیدری ذرا جاگ کے بیٹھنا خیور لوگ بیٹھے لوگوں موسیٰ علیہ السلام نبی ضرور ہیں لیکن تاجدار ختم نبوت نہیں آپ نبی ضرور ہیں لیکن رحمت للعالمین نہیں آپ نبی ضرور ہیں لیکن قائد الانبیاء والمرسلین سے نہیں آپ نبی ضرور ہیں لیکن خاتم النبیین سے نہیں حضرات رحمت للعالمین سے صرف حسین دا نام ہے اور لوگوں انجنی بادو کٹ کے سبحان اللہ حضرات توجہ کرنا ہن میں جڑا پوائنٹ بیان کر لگا تیرا عقیدہ نکھر جائے گا حضرات ارے رحمت للعالمین صرف حسین دا نام ہے لوگوں سمے رسالت پروانو موسیٰ علیہ السلام آپ دے کمالات دی حد دے درجات دی حد دے اختیارات دی حد دے معجزات دی حد دے اتھارٹی دی حد دے پاور دی حد دے نبوت دی حد دے اور جی دی حد دے او دے کل منگنا جائز ہے تے جیسا مٹھے محمد دی حد دی نہیں اے جملہ سن کے داد مرزیاں نے نہیں دینی داد عیسائیاں نے نہیں دینی داد خطریاں نے نہیں دینی داد خدارہ نے نہیں دینی نبی دے وفادارہ نے حضرات میں پھر رپیٹ کر لگا میں ایتھ تقریر دا آغاز تھا کیتا ہے تو آڈا عقیدہ مضبوط روے عقیدہ درست رکھی داری قبول پڑھے قرآن قبول ارے کیتے رب نو سجدے قبول حضرات عقیدہ درست ہوئے گا اوہ تیری قبر میں چویش کے رسول دیا میرا پتر اور ساؤنڈ کھولنی تیرے ساؤنڈ دا نا ہی چاند ہے ہاں ایک اور پھر پیار نہ کر سبحان اللہ ساؤنڈ چاند ہے تے خطاب کرن والا فقیر قمر ہے کو سمجھ آئی جے کہ نہیں آئی جنہوں نے سمجھ آئی یہ نعرہ ہے حیدری ہوں میں پوائنٹ اگے لے کے جا رہے ہیں امتیاز لاڑا صاحب اللہ اکبر کبیرہ انہاں بڑے بنیاں مچل جانا میں پوائنٹ اگے لے کے جا رہے ہیں جدی حد دے اگر او دے کل منگنا جائے دیتے جس مٹھے محمد دی حد دی کوئی نہیں آیا ہوں میں اس وقت چونکہ میں گلتے کرنی ہے مولا حسین دی پھر موسیٰ علیہ السلام نے جدو اپنی پیاسی قوم واسطے پانی منگے ہے نا اللہ نو لمحے اتنے پسند آئے وہ گھڑیاں اتنیاں پسند آئیاں خدا دی قسم جے او ٹائم او محفل او بزم او مجلس رب نے اتنی پسند آئی کہ موسیٰ کلیم دنیا تو ٹر گئے پھر عیسیٰ چوتھے آسمان تے چلے گئے پھر آمنہ دی گود وچ مٹھا محمد آئے نا 40 سال تو بعد میرے آقا نے تیرے آقا بلال دے مرجع مابا نے نبوت دا اعلان کیتا ہے پھر قرآن دا نزول شروع ہویا او کلور والے ہو اتنے سالہ تو بعد اتنی صدیہ تو بعد رب یار نو آندہ وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ ہائے ہائے اور جڑے پڑھے لکھے بندے او تے گمنا تو مٹی نہ او تے بادو کڑ کے آکھو سبحان اللہ میں اشارہ کر رہے ہیں ہر بات بھی فضاد دا ٹائم نہیں آدم صاحب وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ رب یار نو دا سونا او لمحے تے یاد کرو او ارے وقت تے یاد کرو جدو موسیٰ نے میرے کل اپنی پیاسی قوم واسطے پانی منگے آیا توجہ کرنا میں تھے پتہ جملہ کی کہنے لگا اوہ جنہ لمحیاں وچ کلیم ارے موسیٰ بنن وسیلہ رب نہ لمحیاں تے کرے نا کہ آج اسی وسیلہ نبیان دے سلطان دو بڑا کمال ایک اور پھر کھل کے آکھو سبحان ہون میں چونکہ مسائب بھی پڑھنے این کلوز کر لگا موسیٰ علیہ السلام نے پانی منگیا رب کل اس بے نیاز نے توجہ ہے نوری صاحب آپ کل دعا لینے واسطے گل کر لگا علاقے والے ہون تو سامی میرا ساتھ دینا ہے موسیٰ علیہ السلام نے پانی او دے کل منگیا جن نے پتھرہ میں چو ڈاچی بھی ٹوری ہے ڈاچی دا بچہ بھی ٹوری نہیں ایتھے مواحد تڑپ کے آکسی سبحان اللہ ہائے ہائے موسیٰ کلیم نے پانی او دے کل منگیا ہے جن نے بغیر سبب تو مریم نو سونا پتر دیتا ہے ہائے ہائے
موسیٰ کلیم نے پانی اس مولا کو منگے ہے جن نے بغیر ماپیاں تو آدم صفی اللہ نو پیدا فرمایا. اے میں تیرا اشارے پتہ کیوں کر گیا تاکہ واضح ہو جائے موسیٰ علیہ السلام نے پانی او دے کل منگے ہے جڑا کسی سبب دا محتاج نہیں, جڑا کسی وساطت دا محتاج نہیں, جڑا کسی ذریعے دا محتاج نہیں. اس پوائنٹ نو خدا دا واسطہ جے دل دی تختی تے لکھیا جے. میں پھر پیارس کرنا کلیم نے اپنی پیاسی قوم واسطے پانی او دے کل منگے ہے جن نے پتھراں وچوں ڈاچی تے ڈاچی دا بچہ ٹوریا, جن نے مریم علیہ السلام نو بغیر سبب تو سونا لخت جگر عطا فرمایا, جن نے آدم نو بغیر ماپیاں تو ارے پیدا او علا کل شین قدیر ہے. رب عاجز نہیں, رب قادر ہے, او کسے دا محتاج نہیں, ساری کائنات مولا دی محتاج ہے. لیکن سن لو اس بے نیاز نے کلیم نو پتہ ہے کی فرمایا ہے موسیٰ تیری پیاسی قوم نو پانی مل سی پر ڈائریکٹ نہ مل سی بھی تیری چھڑی دا صدقہ نہیں. نہ میں قرآن پڑھنا ہے ایک واری تساں آج چادرہ انج لیں یعنی میں پو دا مہینہ آج ہی تھے آگیا میں صدقے جاواں تھوڑا ان چادرہ ڈھلیاں کرو تے لب حلا کے باں کڑ کیا کو سبحان کمال آپ دا ماحول. اور توجہ کرنا تو پتہ حکم کیا ہے اگر علماء اجازت دینا میں ایک جملہ کہنے لگا ایز اے طالب علم میرے آقا نو جدو رب نے فرمایا ہونا سونا وہ لمحے یاد کرو جدو موسیٰ نے ساڑھے کل اپنی پیاسی قوم واسطے پانی منگیا تے کملی والے نے عرض کی تانا مالکہ پھر تو کی کیتا ہے تے رب نے یار نو فرمایا سونا اسا کلیم نو آکھیا ہے فَقُلْ نَدْرِبْ بِأَسَاقَ الْحَجَرِ کلیم تیری پیاسی قوم نو پانی مل سی لیکن پہلا شرط اپنی چھڑی نو پتھر تے مار. میں قرآن کیا پڑھنا ہے کری بادو کڑ کیا کو سبحان حضرات میں رپیٹ ایچھوڑ میں پڑھنا ہے مقام آل محمد نسل رسول دی عظمت اہل بیت دا مقام. حضرات پوائنٹ والغور کر میں قرآن وچوں حضرات اے میں آیت توڑے سامنے پڑھ رہی ہوں فَدْرِبْ بِأَسَاقَ الْحَجَرِ رب نے کلیم نو کیا سونا اپنی چھڑی کو پتھر تے مار. اوہ مومنوں ایمان نہ قرآن دستا ہے موسیٰ دی چھڑی پتھر تے لگی وسیلہ بنی تے پیاسیاں نو پانی دا ایک چشمانی 12 چشمے آئے آئے ایک اور پھر بازو کڑ کے آگ سبحان اللہ آئے ایک جیلم دا سیر پھرے ہے اندھے دین چو بابیاں دی لوڑی کائی اوہ میں کیا تیری مات مری گئی ایتھے تے رب اپنی پیاسی مخلوق نو پانی میں ڈائریکٹ نہیں دیندہ دین دے بابے دی چھڑی دا صدقہ دیندہ اینا پوائنٹ عمل غور کرنا. ہون میں چند جملے ارشد موزمی صاحب اردو میں میں نے کہنے میں نے آیت پڑھی پہ دوبارہ پڑھنے لگا ہوں اس کے بعد میرا سارا خطاب پنجابی میں ہوگا. فَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ فَقُلْ نَضْرِبْ بِأَصَاقَ الْحَجَرِ رزلٹ کیا نکلا موسیٰ کلیم کی چھڑی وسیلہ بنی فَانْفَجَرَتْ مِنْ حُسْنَةَ عَشْرَةَ عَيْنًا رزلٹ یہ نکلا پیاسوں کو پانی کے 12 چشمے مل گئے. اب میں پتہ کیا لگا ہوں قبلہ موزمی صاحب پیغام یہ دینے لگا ہوں درس قرآن کے طور پر پیغام یہ ہے لوگوں قرآن کی یہ آیت بتا رہی ہے پیاسی قوم اپنے نبی کی طرف دیکھتی رہی پیاسی قوم اپنے نبی کی طرف دیکھتی رہی نبی خدا کی طرف دیکھتا رہا کائنات کا رب نبی کی چھڑی کی طرف دیکھ نہیں یہ نہیں پادو کڑ کے آگ سبحان اللہ. ہون میں پنجابی چکل کر لگا اور جڑے پنج تنگ دی عظمت دے ملکر جڑے نسل مصطفیٰ دی پاور دے ملکر حضرات میرا چیلنج ہے وہ ثابت کرن قوم موسیٰ نو پانی ڈائریکٹ میں لیا ہوئے دیتا رب نے پر رب نے ڈائریکٹ نہیں کلیم دی چھڑی دا صدقہ میں انہوں جھوم کے پتہ کی کہنے لگا جیسے رب نو موسیٰ دی چھڑی تی اتنا ناز ہے محمد دی لڑی تے کتنا ناز نہیں انجنی بازو کڑ کے آکھو سبحان. اے میں پھر پڑھنے لگا اے میرا تقریر دا اج دا پیش نکتا ہے توجہ کرنا لوگو جس مولانو کلیم دی چھڑی تے اننا ناز ہے اسے رب نو یار دی لڑی تے کتنا ناز ہوئے گا. مولا حسین مولا حسن مولا علی سیدہ زہرا پاک حضرات اے میں جنہ دے نامے نامی لے لیں اے تاجدار ختم نبوت دی چھڑی نہیں ہے محمد انجنی ایک کری بادو کڑ کیا کو سبحان اللہ
साडा गली गली नगर नगर इलाने मौला हुसैन नाल वफा करन वाले हो, आले मुहम्मद दी गुलामी दा बड़ा बने गले वे डालन वाले हो। हजरात जिथे मूसा अलैहिस्सलाम दी छड़ी वसीला बन जाए हजरात उथे मुश्किलां हल हो जानियां ने। हजरात वक्त होंदा मैं कुरान विचों और भी दो दलीलां देंदा। अब बाबे जी वकार लेकर इशारा सुन लवो। मैं एक और इशारा बेटा करन लगा वा। गाजी अब्बास हलमदार दे कटे बाजवां नूं सलामियां देण वाले हो, ये भी जिक्र कुरान दे अंदर है। नजमुल हसन नूरी साहब तईद फरमानगे, अल्लामा साहबजादा अरशद मौजमी साहब तईद फरमानगे। अगे दरिया दियां मौजां पिछे फिरौन दियां फौजां 12 लाख फौज। अरे अरे अल्लाह दी कसम जे फिरौन दे नाल ओ जेड़े तौहीद परसन लोगो उन्हां जदों अगे वेखिया पानी है, अरे पुल कोई नहीं। हजरात जदों पिछे नजर पई कि फिरौन फौज लैके आ गया है। हजरात मैं कुरान दी समरी बयान कर रहा वां। गाजी अब्बास हलमदार दे कट्टे बादवां नूं सलामियां देण वाले हो, उन्हां तौहीद परस्तां ने हजरत मूसा अलैहिस्सलाम नूं कहा असां फिरौन नूं छड्डिया ते तुहाडे नाल यारी लाई है। आए हाओ तवज्जो करना। हजरात उन्हां मूसा अलैहिस्सलाम नूं कहा हुण सानू बचाओ, ये 12 लाख फौज फिरौन लैके आ रहा है। ओए ज़हरा पाक दे बच्चियां दे कमी ते मरासी बन के आउण वाले हो, मैं वज़ाहत विच नहीं जाना। हजरत मूसा अलैहिस्सलाम ने अर्ज कीता मौला ये तेरे भी ने ते मेरे भी ने, इत्थों तवज्जो करनी है। हजरात शम्मे रसालत दे परवानो इम्तियाज लाड़ा साहब दी दावत उत्ते आउण वाले हो, मैं किचू हिम्मत लियावां। हजरात इस पॉइंट वल गौर करे जे जनाब मूसा कलीम ने अर्ज कीता मौला ये तेरे भी ने ते मेरे भी ने। गारत मद मोमिनो कुरान गवाही देंदा है। रब ने उसले मूसा अलैहिस्सलाम नूं फरमाया कलीम मैं अपने नूं ना इत्थे डुबण देना ना मरीन देना। हाय हाय मौला ना डुबण देने ना मरीन देने, बचाने ते किंज बचाना। हाय हाय सदरी पिया सा कल बाहर ये जड़ी कुरान दी आयत है एदी मैं समरी पढ़न लगा। कायनात दे रब ने फरमाया कलीम मैं अपने नूं बचाना भी है ते तेरी छड़ी दा सदका बचाना। हाय हाय लोगों नारा मारो ना मारो, गाजी अब्बास जो करो। सारा पाक दे बच्चियां नाल वफावा करन वाले हो, ले वो कुरान मैं बखाने वास्ते तैयार हाँ। जिथे मूसा दी छड़ी वसीला बनी है उथे अल्लाह वाले डूबे नहीं, बगैर पुल तू किनारे लग गए। ओए कलूर वाले हो जे कलीम दी छड़ी नहीं डूबण देंदी मुहम्मद दी लड़ी हुण यकीन जिदे दिल ते लगन वाला गुनाहां दा जंग उतरिया। मैं बुखारी और मुस्लिम तिरमिज़ी इब्ने माजा दा रेफरेंस नहीं दे रहा, मैं कुरान दा रेफरेंस दे रहा। हज़रात जिथे मूसा दी छड़ी वसीला बने उथे मुश्किल टल जाए ते जिथे मुहम्मद दी लड़ी कमाल कमाल। एक बारी हुण तुसां जिन्हां दा बाजू वैलणगे ओ ना चान जिन्हां दा सलामत एक बारी झंडा बना के मेरे नाल मिल के पढ़ना है। नबी तू मंग ले अली तू मंग ले जे थोड़ रह जाई तां फिर आखी। मेरा बेटा गोडे छले करने ने सारे हुसैनिया ए मजमा जड़ा यजीदियां दा मजमा नहीं ए हुसैनिया दा मजमा है। अज लाड़ा बरादरान ने मौला हुसैन दी कॉन्फ्रेंस करवा के दसिया है ये धरती हरामियां दी नहीं ये हलालियां दी धरती है। मिल के पढ़ना नबी तू मंग ले अली तू मंग ले। जड़े जवान एक बारी बाजू चाह के मैं कुरान विच दो दलील दे के जा रहा हजरात तड़प के बोल नबी तू मंग ले अली तू मंग ले जे थोड़ रह जाई तां फिर आखी। कमाल माहौल मेरे मौला जड़ा तराना पड़े उदे सुते नसीबां नूं जगा दे। एक बारी फिर मिल के पढ़ना नबी तू मंग ले अली तू मंग ले जे थोड़ रह जाई तां फिर आखी। अल्लाह अल्लाह किसे दे दर ते सदा करन दी जे लोड़ रह जाई तां फिर आखी।
اوے لوگو جنہاں دے منہ وی زباناں نے نا اج علی دے پتراں دا ذکر کر اج نسل رسول دا ذکر کر اج مولا حسین دا ترانہ پڑھ کے دس اللہ نے میری زبان جھوٹ بولنے واسطے نہیں بنائی گالیاں دینے واسطے نہیں بنائی اللہ نے میری زبان محمد و آل محمد دا ذکر کرنے واسطے بنائی ہے ایک ری پیار نال مجمع بولے پھر میرا دل کردہ میں خطاب کرا میری خطابت ہی کو کمزوری تسی تھوڑا جنہ میرا ساتھ جو پتر گوڑے تھلے کر کے این بازو کڑ کے کر لہرا کے بلکہ میں چھے موزمی سائے چھے میں یہ بھی کہاں گا تو عالم دی سلطانی نبی کولے علی کولے ہائے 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 بازو چاہنا چاہو لب حلا کے تو عالم دی سلطانی نبی کولے علی کولے گونج پیدا ہو جائے تو عالم دی سلطانی نبی کولے علی کولے اللہ اللہ میرے آقا نال وہ فہمہ کرنے والے ہو آج کل تے مولا حسین دی کرنی ہے نا پیر حسین میرے نبی دی چھڑی نہیں محمد دی لڑی آئے آئے ان لوگوں ان دائیں بائیں نہیں ایتھون ذرا غور کرنا ہے جدیاں لبانوں میرا نبی چمے اوکو حسین آنے لیں اوہ لوگوں جدے کانوی چزان مٹھا محمد پڑھن اوکو حسین آنے لیں قلوب والے ہو جڑا نبی دی گوچ پلے اوکو حسین آنے اس پوائنٹ والغور کر اے میں پھر پڑھا لگا حضرات توجہ کرے آجے حسینیوں میں چل جاؤ گے اوہ جدیاں لبانوں میرا نبی چمے اوکو حسین آنے لیں جدے کانوی چزان میرا نبی پڑھے اوکو حسین آنے لیں جدی پہلی خوراک محمد الوا بنے اوکو حسین ہائے ہائے مقام حسین مضمون دیتا جے ایک کری تڑپ کے پھر آکھو سبحان اللہ تے اگلا جملہ کمال والا ہے جڑا نبی دی گوچ پلے اوکو حسین آنلین قبلہ موزمی صاحب نوری صاحب میرا بیٹا بڑی سنجیدگی دینال اس جملے وال غور کرنا ہے اللہ دی قسمیں سارے مولوی آنلین زمزم ورگا پانی کوئی نہیں پامیں مسئلہ کے دیو بندنا کوئی تعلق رکھ دا ہوئے پامیں اہل حدیث ہوئے پامیں شیعہ ہوئے جنہ میرے نبی دا کلمہ پڑے آئے سارے دا اتفاق ہے زمزم ورگا پانی کوئی نہیں امتیاز ہے میں ایک مولوی نو پوچھیا اس پانی ورگا پانی کیوں نہیں انہاں کیا ترابی ہے اے پانی اسماعیل دیاں اڈیاں نال جو لگا ہے میرے چہرے تے مسکراہٹ آئی میں کیا مسئلہ حل ہو گیا جیڑا پانی اسماعیل دیاں اڈیاں نال لگ ونجے او دے ورگا کوئی نہیں تے جڑا حسین محمدی کو چپلے جنہوں سمجھ آئیے ایتھے طرف کے کیوں نہ پڑھئیے جنت حسین دیئے جڑے جمانو ایک کری بازو چالو میں ایرانا تُسی والی بال کھیڑ دیں ایتھے بازو رکھ دیں چوکے چھکے مارنے ہوں تے بیٹ بلہ ان چاندی ہو جکر تو آڑے اندر پتہ نہیں کتھو پاور تے میں انہا واسطے بازو چوارے ہاں جڑے کائنات وارث نے ہائے ہائے اللہ اکبر بازو کڑ کے بول جنت حسین دیئے آج میں یہ بھی دسنا ضروری سمجھنا چونکہ 26 سال ہو گئے خطابت کے اندر دین دی خدمت کر دیا تے تو انہوں پتہ ہے میں ہمیشہ جدو نبی علی تے علی دے پتران دا ذکر کرنا میں مومنہ دے بازو چوانا جڑے پرانے سننا لینا پتہ ہے آج میں دسن لگا ذکر حسین دے مولا حسن دے ذکر دے آل محمد دے ذکر دے میں مومنہ دے بازو کیوں چوانا ہو قلور والے ہو جس دن زبانہ نے نہیں بولنا اس دن ہتھا نے بولنا اليوم نختم على افواههم وتكلمنا ايديهم وتشهد ارجلهم اے لوگو داد دیو نہ دیو تو اڈی مرضی ہے خالی عباس دیو نہ کرو میں ان اعلان کرن لگا میں آل محمد ذکر دے صحاب مصطفیٰ دے ذکر دے بازو تاں چمانا ہوئے پیلیا جدو تیری زبان نہ بول سی ہاتھ بول کیا کھنگے مولا ایک جنت دے اے علی دا بھی نوکر ہے نبی دا بھی نوکر ہے
کمال ماحول ایک اور یعنی بہادر لہرا کے بڑی مہربانی بڑی مہربانی جنت حسین جیے ہن جڑا نہ بولیا میں کو دے حوالے ہو جانا بہت شکریہ جنت حسین مارے آج جی کیمرہ زیارت نہ کاش اونیا سال کدی تقریر شروع ہو جاندی نا 2-2.5 گھنٹے خطاب کریدا یہ ماحول ہی انج دا ایتھے تے 5 گھنٹے بھی تقریر تھوڑی بڑی مہربانی ایک اور پھر پیار نال جنت حسین دیے زمانہ حسین پتہ نہیں تو انہوں سمجھ آئی ہے کہ نہیں آئی میں توڑا وقت ضائع نہیں کیتا میں قرآن بھی جو دسے ہے جتھے موسیٰ دی چھڑی وسیلہ بنے اتھے مشکل حل ہو بیندی ہے آج اسی وسیلہ کسے چھڑی نو نہیں محمد ہی لڑی نو بڑھا کے ہون جے سمجھ آئی ہوئے پیلیو ہوئے دکھیو تیرے دکھ میٹ ویسن اے پوچھنا امتیاد لاڑا کلوں اینا دے پتر نو گردیاں دا مسئلہ بنیا ننہ جائے شہزادہ میں ویکھیا بچے دے سر تے میں ہاتھ رکھے آئے اللہ اس بچے نو سلامت رکھے انہوں بختابر بنائے اس شہزادے دا نام میرے علم دے اندر نہیں اینا دے ابو نے عرض کیتا مولا میرے پتر نو تندرستی والی زندگی عطا کرے گا میں علی دے بچڑیاں دی محفل کرواواں گا ویکھ لے میں تقریر دا آغاز تھو کی دلاڑا سائے تسا نبی دی لڑی نو وسیلہ بنایا ایتھے تے موسیٰ دی چھڑی وسیلہ بن جے مشکل اوہ لوگو اینا گلہ نو سن کے منافق خوش نہیں ہوئے گا علی دا دشمن خوش نہیں ہوئے گا او تڑپے گا جیدہ جینا بھی زہرہ دے بچیاں واسطے جیدہ مرنا بھی زہرہ دے بچیاں ایک اور تڑپ کے تائیں بائیں چیک کرو کوئی 2 نمبر کمپنی دا بندہ تے نہیں پھسیا پیا نعرہ حیدری تے ایک اور بادو کڑی کے بول ہاں مول بن گیا فروکیہ مسجد پرانا مول بن گیا نعرہ حیدری جنت حسین دیے آئے آئے جنت حسین دیے زمانہ حسین اللہ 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 میں پھر پڑھن لگا جے زمزم ورگا پانی کوئی نہیں او لوگو جے زمزم ورگا پانی کوئی نہیں پھر حسین ورگا بھی کوئی نہیں چونکہ حسین ہوئے جڑا مٹھے محمد کو چپ لے جڑا کلام تسی پہ پڑھ دے سو کی بلا میں اس کلام دا سہارا لے کے گل کرن لگا ماں لیکن او دے تو پہلا عقیدہ پڑھا گا ولیاں دا درجہ تھلے نبیاں دا درجہ اتے وے او قلور والے ولیاں دا درجہ تھلے نبیاں دا درجہ اتے لیکن مقام حسین ویک حسین دا مقدر ویک حسین دے نصیب امتیاز صاحب اے میں جملہ توڑی نظر اینا دی بھی نظر کر لگا بڑا کہ میری پوری تقریر ایک پاسے جے اے لفظ ایک پاسے اللہ اکبر کبیرہ میں پھر پڑھن لگا ولیاں دا درجہ تھلے نبیاں دا درجہ اتے وے اولئک الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین لوگو بزرگ تشریف لے آئے بڑی محبت انہاں دی ان جملہ میں بڑا کمال والا پڑھن لگا لوگو اے میرے پوائنٹ والا غور کا بابا جی توڑی آنسوان دی نظر اے میرے والویکھن جنہ دے نلین دے تسمے ڈالنے واسطے نبی تڑپن جنہ دے نلین دے تسمے ڈالنے واسطے نبی تڑپن اس محمد یا موڑیاں تے حسین بول نہیں پایا بادو کڑ کے تریوریا کو سبحان میرے خطاب کو نہیں عظمت حسین رفت حسین مقام حسین شام حسین ارے اس کو سلام ادب کے دور پر اس کی وجہ یہ ہے عیسیٰ روح اللہ نے کہا تھا ابن مریم نے کہا تھا مولا مجھے وہ وقت دیتا میں تیرے محبوب کے نلین جوڑوں کے تسمے اپنے ہاتھوں سے ڈالتا جن کے نلین کے تسمے ڈالنے کے لیے نبی تڑپے اس محمد کے کاندھوں پہ حسین
جنہوں ہوں سمجھ آئی علی کچھ بول پھیر جی نعرہ حیدری میرا ڈرائیور پہ آندہ سی مجمع بڑا دھکا سٹارٹ ہے ہن ویکھ پتر لوگاں دے وجود تھے نے تے روح کربلا دا طواف کر رہے ایک واری پھر پیار نال بازو کڑ کے پڑھنا جنت حسین ماشاءاللہ ترائے بندے نہیں پہ بول دے پتہ نہیں وہ ملک بن کے آئے نے یا چیمے چٹھے یا چودری یا لاڑے بن کے آئے نے مینو اکثریت نبی دی چودری بن کے نہیں آئے اسی زہرہ دے بچیاں دے کمی تے مراسی بن کے آئے تو ان میں ہاتھ بن کے آکھاں گا او لوگو مٹیلے تجڑے میرے پرانے یار آئے ہو تو اڈے ذریعے اس مجمع نو میں عرض کرن لگا آج تو بات انہوں پوچھے نا جناب کون ہو سب تو پہلا اے نہیں کہنا میں مارا میں حرالا میں لاڑا ماں سب تو پہلا کہنا ہے میرا اور کوئی تعارف نہیں ساڑھا ہکو تعارف ہے اسا خاتمہ آل محمد ہائے ہائے اسا خاتمہ آل محمد دے ابو حریرہ جے جنے نے سر دی پگڑی حسین دیا قدمہ تے رکھ کے آکھے ہے اسا خاتمہ آل محمد دے ساڑی جند تے جان حسین جی میں کل ایمان علی ہے لوگو جی میں کل ایمان حسین اسا مومن کو نہیں بھولنا نہیں بھولنا نہیں بھولنا جی میں پڑھے قرآن حسین دیتے پتر بھیرا شب راہ خدا کتابوں احسان حسین ممتاز کفن تے لکھ مرسا میرا دین ایمان جدائی عقیدہ ہے جدائی عقیدہ ہے اینج بادو کڑ کے لہرا کے پڑھنا ہے میں حیدریاں پترون کمال سون اتھے بھی بڑا تجھا سونا چلایا میں نے جگہ دا نہیں پتا جتھے تو اڈی ناک سی چشتی صاحب کو آج بھی کمال چاند سون زندہ باد اکھو زندہ باد میں جس سون ڈالے تے خوش ہوا وہ ننو میری نظر بھی لگ جاندی تے بہرحال امید ہے نہ نظر نہ لگ سی تے ایک اور بازو کڑ کے میں حیدریاں میرا حوالہ علی علی ہائے ہائے امتیاز لاڑا خالد عابد انہاں نے آج حسین مولا دا ذکر ارے کروا کے دسے آئے میں حیدریاں میرا حوالہ علی علی ہائے ہائے ایک اباب جی وقار بازو کڈو نہ کڈو لب حلاؤ اللہ تعالیٰ تیرے بازوانوں فالوی تو محفوظ فرمائے لیکن جدا ایتھے بازو اٹھے گا میرا رب انہیں ہاتھ نو کسے کمینے دا متاج نہیں ہون دے بے گا میں حیدریاں میرا حوالہ علی علی ہائے ہائے او پختان والے نے لوگو جنا دا نعرہ علی علی نعرہ حیدری کیا بات میں حیدریاں میرا حوالہ زمان بھر تو کیا بات امیر ہاں میں علی دے دردہ فقیر ہاں میں علی دے دردہ فقیر ہاں میں حیدریاں میرا حوالہ علی علی کیا بات ہے مولا جنہ لباں تے ترانہ جاری انہ لباں نو حجر اسود بوسے نصیب فرما آیا لوگو او دا پیڑا پارے جنہوں مولا علی نال پیارے او دی بجائے وے جنتیاں ٹکٹاں علی نے مننیاں نے جنت علی دے پترہ دی جگی لیول سے آکے پڑھ میں حیدریاں میرا حوالہ علی علی میں عرض کر رہا تھا جڑا نبی دی گوچ پلے اوکو حسین آنے آئے ہم مسکرا کے آکھو سبحان اللہ لوگو اللہ اکبر جدے واسے میرا نبی سجدے لمبے کرے اوکو حسین آنے
میں ان پتہ کیوں اٹھیا ارشد صاحب تھے تسا کلام بھی لکھنا ہے لوگو جدے واسطے خلیفہ بلا فصل ابو بکر خطبہ دے ممبر چھڑ دے وے او کو حسین نہیں ایتھوں چیک ہونا ہے نعرہ حیدری انج پڑھاں گا ارے مسجد نبوی دے اندر بڑے بڑے قاری آئے بڑے بڑے متقی آئے بڑے بڑے پرہیزگار آئے رضی اللہ عنہم ورضوا عن دی شان والے آئے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ ارے او بھی آئے اور لیکن کلور والے ہو کسے ہور دیون تے ابو بکر نے نہ خطبہ چھڑے ہے نہ ممبر چھڑے ہے خطبہ ممبر صدیق اکبر نے ادو چھڑے ہے جدو زہرہ دا لالا ایک باری پھر آپ کو سبحان اے پنگیاں تے چرسیاں مولا حسین دی شان دا کی پتا اے پنگ پین والی پالٹی نو مولا حسین دی شان دا کی پتا بے وضو کروپ نو مولا حسین دی شان دا کی پتا مولا حسین دا مقام پوچھنے تے صدیق اکبر کول پہنچ تاجدار صداقت امام الصحابہ خلیفہ بلا فصل سیدنا صدیق اکبر اوہ جس جنے نے زہرہ دے لال دے اونتے نالے خطبہ چھڑے ہیں نالے ممبر تے انج ہاتھ بن کے ابو بکر کھڑے تھی گئے کہ میرا پیر حسین فرمانے نے صدیق ایک دے ممبر تے خطبے پڑھ دے ہائے ہائے اوہ لوگو ابو بکر کو پتہ کیا نے یا حسین یا حسین یا حسین اے ممبر بھی تو آڈا ہے مسلح بھی تو آڈا ہے صدیق بھی تو آڈا ہون جن جڑا صحابہ دا نوکر ہے وہ دا ان بازو کی اچھے روے کہ سارے نوکر آسی تے پھر مل کے پڑھنا ہے جنت حسین ترے بندے جنہ دی بیٹری چارج نہیں سی ہو رہی ہون نا بابا جی بڑی اللہ عبدہ سلامت رہے بہت بڑا پیار بابا جی تڑپ رہے نے اللہ انہوں مدینے سے لے جائے جنت حسین دیئے زمانہ حسین دا دل خوش ہو گئے دل خوش ہو گیا ہے جنہ دیاں گرم ٹوپیاں نے طبیعت بھی گرم کرو جنہ دی صحت ڈبل ہے او تے ذرا زور ڈبل لاؤ نا چلو جڑے میرے یار سنگل باڈی او نامی بولن تے خیرہ میں سارے کرے جنت حسین دیئے زمانہ حسین دا اے اتنا سونا مجمع اگر میں اعلان کران توڑی خواہش کیے توڑی آرزو تمنا امتیاز لاڑا صاحب منو پکے جڑا مومن ہے نا جدے کل رائی دے ادھے دانے دے برابر بھی ایمان دی دولت ہے انہیں ایک کوئی نہیں کہنا میری خواہش ہے میرے مرلے بد جان میریاں کوٹھیاں بد جان میرے مربے بد جان اس مومن نے پتہ کی کہنا ترابی صاحب خواہشاں دو نے مرنے تو پہلا محمد روزہ نظر آج حضرات اس مومن نے کہنا تجھی خواہش ہے وے تجھی خواہش ہے وے عزت والی موت نصیب ہوئے عزت والی موت نصیب ہوئے لوگو اوے پیلیو اج لاڑا برادران دی دعوت اتے آن والے ہو جے عزت والی موت چاہنا ہے پھر میرا نبی فرما گیا ہے مٹھے محمد نے فرمایا میری نسل دا حیاء کری ہائے ہائے میرے آقا نے فرمایا میری نسل دا حیاء کرنا تیرا کم میں تنو عزت والی موت عطا کرنا میرے مولا دا ہون لیول تھی آکے جنت حسین بڑے بڑے جمان تڑپ رہے نے ایک کوئی زور لو اے ویکھو میں پسینہ آ گیا پٹھے بڑھنے آسی جٹ تے سان پسینہ آ جاندہ انجی نہیں پانی لایا ہوئے نکے بندے سان پسینے چھوٹ ویندے منجی جدو وڈنے او پسینے چھوٹ ویندے کنک وڈنے او پسینے آج جڑے جوان نے کھیل دے میدان چ اتنا زور لاندے پسینے نہ شرابور تے آج آل محمد دے ذکر تے پسینہ کٹ تیرے اس پسینے دا مول میرا نبی قبر وچ بھی پاسی حشر وچ بھی پاسی آتے ایک اور پیار نہ اس تو بعد میں چھوڑی ان داستان مدینے تو کربلا اور کربلا دا ایک واقعہ انہاں نے ڈیمانڈاں حضور بہت زیادہ یہ امتیاز لاڑا صاحب نو پوچھو نا کنیاں ڈیمانڈاں میں انجے 6 مہینے دا ذکر نہیں کیتا نعرہ حیدری
میں 6 مہینے دی گل کیتی ہے تے لنگر والی پالٹی پریشان ہو گئی بھئی اتنی لمبی تقریر ہوئی لنگر اونجی ٹھنڈا ہو جائے نعرہ حیدری آج ایک اور پیار نہ جنت حسین ایک بندہ نہیں پیا پڑھ دا وہ بھی مہربانی کرے ان جڑا نہ بول مارے جی کیمرہ ماشاءاللہ کیا بات ہے جنت حسین دیے زمانہ حسین دا کل بھی کائنات دی بادشاہی مولا حسین کول اج بھی کائنات دی بادشاہی مولا حسین کولے اوے لوگو کل بھی کائنات دے وارث زہرا دے پتر اج بھی کائنات دے وارث زہرا دے پتر پتہ نہیں میں کیڑا سٹیج ایچا گل کیتی ایک بندہ کھڑا تھی گیا اس آکھیا مبالغہ رائی تو کم پہ لیندے ہو میں کیا نہیں مبالغہ رائی نہیں انہیں کیا لفظ نہ بولو میں کیا نا زہرا پاک دے پتر کل بھی کائنات دے وارث اج بھی کائنات دے وارث انہیں کیا دلیل دیو اور میں کیا میں انہاں نو بادشاہ کیوں نہ ملنا جنہ تے درود پڑے بغیر ساڑی نماز مکمل نہیں تھی آئے پتہ نہیں تو سمجھ آئی ہے کہ نہیں آئی کائنات والے ہو ایک آخری بار میں کربلا دی چھوڑ جنی داستان تاکہ امتیاز صاحب دی یہ ڈیمانڈ رہنا جائے مقامی حسین تے میں پہ پڑھنا ایک اور بادو چاہ کے لہرا کے جنت حسین دیے زمانہ یہ آخری بار تو انہوں نے تکلیف نہیں دینی میرے پتہ لگ گیا ہے یہ مجمع چپ کر کے تقریر سندا ہے میں توڑے دے بڑا خوش ہاں وہ دی وجہ ہے توڑے مزاج وچ قرآن دا بھی پیار نظر آیا تے نبی دے فرمان دا بھی پیار نظر آیا حضرات مل کے پڑھنا جنت حسین دیے زمانہ حسین دا ہائے وہ دی وجہ دسن لگا نبیوں کا پیشوا ہے پتر ایک پڑھنا نبیوں کا پیشوا ہے جنانا حسین کا امتیاز لاڑا صاحب دی بڑی خواہشیاں دے سن ایک واقعہ تفصیل وچ پڑھنا ہے میں لمبی تفصیل نہیں اتنا عرض کرانگا مقام حسین تے سیدہ زہرا پاک دے گھر مٹھا محمد آئے لجپال نبی آئے تنو پتہ جدو داد کیون پوتریانو چاہ چڑھ ویندن ارے نان کیون دوتریانو چاہ چڑھ ویندن تے جدو بچیانو چاہ چڑھ دینا دادا بوتے نانا بنو بے کے اللہ دی قسم جے بچے ٹپوشیاں لیندن ماما منع بھی کر دیا نے پترانو آنیا نے خیال کر تیرے نانا بوائے نے اللہ کرو بچے پھر بھی کنٹرول چ نہیں رہیں دے بچیاں نو خوشی بڑی ہوں دی میرے نانا جان آئے کلور والے تے جنہ دا نانا ہے ہی نبیاں دا سلطان ہائے میں کچھو ہمت لے آما حسین دا نانا تے او ہے جنہوں حلیمہ دیاں بکریاں نے ڈٹھا دے حلیمہ دیاں بکریاں نو چاج پتہ توجہ کرنا لوگو کمال توڑا محول میں وضاحت وچ نہیں جانا حضرات ہویا کی موج میں کبیر ایک تبرانی دو حوالہ غلطوں پہ ذمہ دار ہے سینئر علماء بیٹھے نے میں انہاں دے جوڑیاں نہ لگن والی مٹی نو سلام محبت پیش کرن والا اوہ چشتیوں نقش بندیوں نمازاں دی پابندی کرن والے ہو جدو حسنین کریمین ڈٹھا ساڑے نانا جانا آیا اللہ دی قسم جے اتنا چاہ چڑھیا اتنا چاہ چڑھیا لکھن والیاں لکھیا ہے انہاں دوما شہزادیاں نے کشتی چا شروع کی تھی زہرا بطول سلام اللہ علیہ دا بے مثل کھارے اوہ لوگو ایک پاسے زہرا پاک کھڑیاں نے ذرا غور تے کرنا آنے نے مقام حسین کی دی مائی بطول ہوئے آئے پتہ نہیں تینوں سمجھ آئی ہے کہ نہیں آئی اوہ جدی امی زہرا بطول لوگو میرے حسین دی ہر نسبت بے مثل ہے حضرات توجہ کرنا لوگوں غور کرنا ظفر عباس ہے جدو کشتی شروع ایک پاسے زہرا پاک کھڑیاں دوجے پاسے نبیاں دا سلطان ان میرے آقا اپنے دوتریاں دی کشتی پہ ویندن اپنے نواسیاں دی اور پترہ والے ہو دھیاں دی اولاداں بڑیاں پیاریاں ہوندیاں میں اتھے دعا کراں گا مولا زہرا بطول دا واسطہ سب دیاں دھیاں دے گھر آباد فرما آج کلے ساڑی سوسائٹی دی بڑی ارے بڑی تکلیف دے پوزیشن ہے اکثر بیٹیاں دے گھر ویران ہو گئے لوگ حوصلے چھڑ کے طلاقاں دے رہے ہیں ملتے اپنے میں جتھے میں رہنا میں دائیں بائیں نظر مارنا اگر 100 گھر رہنا تے 70 گھران دے رہے پریشان نہیں ہیں
لوگو میں دعا کر لگا مولا تینو ذکر حسین دا واسطہ کسے دی دھی دا گھر نہ اجڑے کسے دی بہن دا گھر نہ اجڑے اوے لوگو میرے آقا حضرت امام حسن نو پتہ کی آندن کی بلا اللہ کر مولا حسن کدی اتے تے مولا حسین تھلے کدی مولا حسین اتے تے مولا حسن تھلے کشتی شروع ہے میرا مٹھا نبی عربی دی اندر آندن حیا حیا حسن حیا حیا حسن حیا حیا حسن اے دا پنجابی چ ترجمہ نبیاں دا سلطان داد دے کے آندن حسن کمال کر دیتی حسن کمال کر دیتی لوگو غور کرنا توجہ کرنا اے حسن مجتبہ نو مولا حسن نو داد دین والا کون ہے اے اونے جنہ دے چہرے دا اشارہ ہویا کعبہ بدل گیا ہے تو آڈا ان موڈ کائی نہیں سننے تھے اے سنے گا پھر تینو زہرا نے پترہ دی شان حسن مولا نو داد دین والے اوہن جنہ دے لب ہلن تے 45 نمازہ معاف حسن مجتبہ نو داد دین والے اوہن جنہ قدم رکھیا تے یسرب حرم دا درجہ میں لگے کدی وقت ہوندہ میں وضاحت کردہ بڑے بڑے نبیاں نے اپنے وطن چھڑیں اللہ دے دین واسطے اپنی جدادہ چھڑیاں لیکن قسم چاہ کے آنا پہلے نبیاں وچوں کہ نبی دی ہجرت گانو رب نے حرم دا درجہ نہیں دیتا ایک زہرہ دا باپ ہے جتھے مٹھا محمد مکہ چھڑ کے گئے نے او پہلا بیماریاں دا مرکز سی نبی دے قدم لگے رب نے حرم دا درجہ کمال کمال تو اڈا مول ہون توجہ بیٹا دے بہت کمال تو اڈا روح پرور محول یہ میں تاں بیان کیتا ہے مولا حسن دے نصیب کو اچھا حضور داد پہ دین دین آندھنے حسن کمال کر دیتی یا بلے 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 لوگو میرے آقا نے 3 واری داد مولا حسن نو دیتی پیر حسین نو داد نہ دیتی اللہ دی قسم ہے 1500 سال پہلا اے واقعہ مدینے دی دھرتی تے پیش آیا ہے زہرا بطول پاک دا گھر میرے نبی نے 3 واری داد جدو مولا حسن نو دیتی مولا حسین نو داد نہ دیتی حضرت سیدہ زہرا پاک رو پیاں جدو فاطمہ بنت محمد آنکھاں ہنجو آئے سلام اللہ علیہ لوگو دیاں رون میری بھی ایک دی دھیاں بڑیاں پیاریاں ہونیاں پترہ تو بعد دیاں پیاریاں ہونیاں نے اے دھیاں والے ہو دھیاں رون اللہ دی قسم جے نیند نہیں ہوں دی ماں پہ برداشت نہیں کر دے تے جدی بیٹی زہرہ بطول ہے اے لوگو زہرہ بطول جدو رویاں میرے نبی نے فرمایا نی میری زہرہ کیوں پیاں رونیاں اگو پتہ زہرہ بطول رضی اللہ تعالیٰ سلام اللہ علیہ آپ پتہ کیا نہیں بابا تسا حسن نو داد دیتی حسین نو داد نہیں دی امتیاز لاڑا صاحب اس بچے نو ذرا میرے قریب بھیجے آجے ارے جدے رسول دا واسطہ دے کے گیا اللہ نے آل محمد صدقہ اس بچے نو پھر صحت والی زندگی عطا فرمائی او پترہ والے ہو جگر دے ٹکڑیاں نال پیار کرن والے ہو اللہ سمیع اللہ نو خاندان واسطے پیسے عزت بنائے ارے پیسے برکت بنائے میرا شہزادہ یہ دے سر تے ہاتھ رکھ کے میں جملہ پڑھن لگا امتیاز لاڑا سے زہرہ بطول پاک نے رض کیتا بابا جکن حسن تواڈا نواز ہے انجے حسین بھی تواڈا نواز ہے ابو بابا جکن حسن تواڈا دوترہ ہے انجے حسین بھی تواڈا دوترہ ہے اللہ دی قسم جے ملک کونین مخدوم کائنات فاطمہ پاک جدو روکیاں دیا نے بابا تسا حسن نو داد دیتی یہ حسین نو داد نہیں دیتی اس لئے میرے نبی نے فرمایا ہے نیز زہرا اے میرے جگر دے ٹکڑے بطول حسن نو داد میں نبیاں دا سردار پیا دین دا سا حسین نو داد ملائکہ دا سردار جبریل
تواڈی آنسواں نو سلام ایک ریت خان بابا نعرہ مارنا ہے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین یا اکھ دی ٹھنڈک دل دا چین میں اس بچے دا سر چومنا ہے تکر نعرہ لوائے اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسین لوگو ایسی سمیع اللہ دی ابو جان دی خواہش آندے سن مقام حسین تے ایک گل وضاحت دینا کرے آجے لوگوں میرا نبی فرما گیا حسن نو داد میں نبیاں دا سردار حسین نو داد ملائکہ دا سردار جبریل ایتھن میں جملہ کہن لگا فرشی کھیڈن داد فرشی دینے یہ کھیڈن والے عرشی ہو آیا کمال ماحول ایتھے ہی پڑھنا ہے افضل ہے کل ایتھن تھوڑا زور بھی میں لوانا ہے لیکن ایک وری اس نعرے تے زور لاؤ اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین امتیاز لاڑا انہاں دی محفل ارے مولا حسین دی کانفرنس آج پیغام پی دین دیئے جنہ بھی دکھی ہیں نا زہرہ دے بچیاں دا واسطہ دے کے اللہ دی بارگاہ عرض کرنا تیرا کم میں آل محمد صدقہ تیریاں دکھانو ختم کرنا رب محمد اب اور شکریہ آنکھ دی ٹھنڈک دل دا چین اور لاؤ زور ایک واری مجھاں دا دو سارا بیچنا نہ چھڑیا کرے گا جدو دے جٹ بندے سارا دو بیچنا شروع کی تو دو دے کمزور ہو تسی پھر بھی پہ بول دے ہو اکھ دی ٹھنڈک دل دا چین کمال مول میں اشارہ کربلا دا کر کے توڑے سارے ڈیمانڈا پوریاں کوئی دائیں بائیں نہ ہوئے نعرہ حیدری اللہ اکبر کبیرہ اڈائی ہو گئے نے مولا حسین نال پیار کرن والے ہو اینا دیا میں کڑی کڑی ڈیمانڈ پوری کرا حضرات آزم میرا بیٹا اللہ تعالیٰ تونو روزہ حسین دی زیارت نصیب فرمائے زہرہ پاک دے بچیاں دے کمی بن کے ہون والے ہو حضرات میں اگلی داستان پڑھن لگا ماں لیکن ایک احترانہ تو سامنے نہ مل کے پڑھنا کیڑا غازی دا نوکر ہے وہ تڑپ کے بولے گا افضل ہے کل جہان سے کرانا حسین کا یہ آخری ترانہ ہے اور اس تو بعد میں مسائب پڑھنے مسائب کربلا دی داستان ایک قریبادو کڑ کے دونوں لہرا کے افضل ہے کل جہان سے کرانا حسین کا ارشد موزمی صاحب دا بازو میں لیا چاہ تُسی اپنا چاہ کیا ایک وری چاہ مارے آجے جی کیمرہ افضل ہے کل جہان سے کرانا حسین کا نبیوں کا شہنشاہ ہے جنانا حسین کا ایک پل کی نہ تھی لوگ کے اندر ایک پل کی تھی امتیاز صاحب میرا اعلان ہے ایک پل کی نہ تھی حکومت یزید کی صدیاں حسین کی اور جڑا چاندہ خاتمہ ایمان کے ہو جائے لب ہلا کے پڑھو صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا غم حسین جرون والے ہو آل محمد نال پیار کرن والے ہو امتیاز لاڑا سائے میں اور تواڈی ڈیمانڈ دے مطابق اے چاند اشارے کرن لگا ہاں میرا اپنا وعدہ وے اگر ترتیب نال میں اس سٹیج تے آیا میں کربلا دی داستان ساری ترتیب نال بیان کراں گا لیکن اج 2:30 ہو گئے نے نماز زور دی ادائیگی اساں ساریاں نماز پڑھنی ہو دی وجہ اسی یزیدی نہیں اسی حسینی ہاں اور جڑا حیدری ہے نا وہ کدی شراب نہیں پیوے گا جڑا حیدری ہے کدی سود دا کاروبار نہیں کرے گا جڑا حیدری ہے کدی بدماش نہیں ہوئے گا جڑا حیدری ہے کدی آوارہ تے لفنگا نہیں ہوئے گا میں حیدری ہونا جڑا اپنیاں بھیناں دی بھی عزت دا پہرا دیندا ہے غیراں دیاں بھیناں دی بھی عزت دا پہرا دیندا ہے میرے نزدیک حیدری ہوئے جدی جبین سجدیاں نہ منور ہوئے میرے نزدیک حیدری ہوئے جڑا بھیناں دے حقوق دا خیال کردا ہے جڑا تیاں دا حق نہیں ماردا علاقے
والے ہو ارے جدو یزید دا قاصد مولا حسین کو لایا انہیں آکے کیا یا حسین اے میں یزید دا پیغام لے کے آیا حضرات توجہ کرنا گورنر مدینہ تاریخ کربلا پڑھو اس ظالم نے آگے اب آبے دی وقار چونکہ سارے ظالم سن چند لوگاں تو علاوہ حضرات ان گورنر مدینہ دی گل سنو انہیں مولا حسین نو کیا یزید دی بیعت کرو اے پیغام آگے میرے آقا حسین نے فرمایا بڑے حوصلے نال فرمایا سن میرے حسین دا حوصلہ میرے حسین دی ہمت میرے مولا حسین دی جرات ہوئے لوگو آقا حسین نے فرمایا یزید شراب پیندہ ہے میں او حسین جدیاں لبانو رسول نے چوئے ہیں علاقے والے ہو میں کچھو ہمت لے آواں آقا حسین بڑے حوصلے نال فرمان دے لیں یزید پلیتے او دے لب پلیت نے میں حسین جدیاں ہتھاں دے بوسے جبریل نے لے لیں آپ نے فرمایا میں کٹ جاواں گا میں حسین ارے یزید دی بیعت نہیں کراں گا آن والے نے کیا گورنر مدینہ نے کیا یا حسین ذرا سوچ سمجھ کے فیصلہ کرے اجے اس ویلے اقتدار یزید دے کولے فوجاں یزید دے اندر نے اوے لوگو ارے گورنر مدینہ نے کیا اگر تسی یزید دی بیعت نہیں کرو گے علی اصغر دے حلق دے ظلم دے تیر وجن گے غازی عباس دے بازو قلم ہو جان گے سکینہ ویراں تو مروم ہو جائے گی میرے حسین نے فرمایا سانو موت تو نہ ڈرا سچے کبھی باطل کی حمایت نہیں کرتے موت سر پہ بھی ہو تو شکایت نہیں کرتے بالآخر کی ہویا ہے حضرات امتیاز لاڑا صاحب دی دعوت تے آن والے ہو میں کچھو ہمت لے آما میرے آقا حسین نے ننے شہزادے نال لے ننیاں ننیاں شہزادیاں نال لے غازی عباس نال لے اب آبے دی وقار آقا حسین نبی دے روزے تے آئے لے اب آبے دی وقار اکھاں میں آنسو جاری لے ہاتھ جوڑ امام عرض کی تھی تیرا حسین ذیشان چلے آئے تیرے موڑیاں تے بین والا چڑھ کے نیزے تے پڑھن قرآن چلے آئے ہاں میں ایک گل لازمی کرنی ہے میں نے یاد نہیں رہی ہون جنہیں گردن جھکا کے ارے مسائب سننے نے بشک گردنہ نیویاں کر لو نظران بشک جھکا لو حضرات یہ مسائب پڑھنے بڑے مشکل نے سننا اس تو زیادہ مشکل ہے میری طرف اجازت ہے اوہ غمی حسین چرون والے ہو لیکن سننا اس ارے پیار نالے تیرے وجود تیرا وجود تھے رہ جے تیری روح کرے ارے کربلا دا طواف کرنا شروع کر دے وے آل سے گر وفا کرو گے قبر کی مٹی حیا کرے گی غم شبیر مناتے رہنا زہرا تمہیں دعا کرے گی غم حسین جرون والے ہو آقا حسین اپنے لانے دے روزے تے حاضر ہوئے نے ہاتھ جوڑ امام عرض کی تھی تیرا حسین ذیشان چلے آئے تیرے موڑیاں تے بین والا چڑھ کے نیزے تے پڑھنو قرآن چلے آئے آویک سکینہ شہر بانو نالے اکبر عباس جوان چلے آئے اسا مسافرہ پھر نہیں آمنا تیرے دین تے ہون قربان چلے آئے علاقے والے ہو میرا حسین ہر منزل تے آدم صاحب اے اعلان کر دے رہے ہیں او دی آن رہ جائے او دی شان رہ جائے لٹی جائے پمیں جو حسین دی پرنانے دا زندہ اسلام رہ جائے مولا حسین دے وفادارو ایک قافلہ مدینے تو نکلے ہے حضرت سیدہ شغرا علی اکبر نوانیاں نے ویرا کہنا نو چھڑ کے نہیں جائی دا علی اکبر نے وعدہ کیتا شغرا میں لین آواں لیکن تقدیر دے فیصلے کو چور سنوے لوگو ویر گھروں ٹورن پینا لڑبادے کر کے پینا پھر ویران دے وعدیاں دا انتظار کر دیا نے ویر لیٹ ہو جان میں ویکھیا بہنا رو رو کے دعا منگدیاں نے شالا میرے ویر دی خیر ہوئے میرے ویر دی خیر ہوئے بہنا اپنے دکھ بھول ویندیاں پر ویران دے دکھ نہیں بھول دیاں بہنا بڑیاں لجپال ہوں دیاں بہنا بڑیاں وفادار ہوں دیاں اللہ اکبر کبیرہ اللہ اکبر پر سغرا دا امتحان ویکھ نہ اکبر آیا نہ اصغر آیا
آیا تے نہ آئی بھین سکینہ، نہ اکبر آیا نہ اصغر آیا تے نہ آئی بھین سکینہ۔ باج براما مینوں سمجھا لگدا ہے شہر مدینہ، لوگو جنہاں دیاں بھیناں سلامت نے بھیناں دے سر دے ہاتھ رکھیا کرو۔ میں قسم چاہ کے آنا اوے جنہاں دے وی ٹر گئے وہ بھیناں سر چاہ کے زندگی نہیں گزار دیاں، انہاں دیاں نظراں نیویاں رہندیاں۔ جنہاں دے ویر سلامت ہوندے انہاں نوں حوصلہ ہوندا ہے اوکھے ویلے میرا ویر آئے گا، میرے سر تے ہاتھ رکھے گا۔ ایتھے کی ہویا ہے حضرت علی اکبر سغرا پاک نو آندے نے نی میری بھین سغرا میں لین آواں گا، لیکن تقدیر نو کچھ اور منظور سی۔ اے آل محمد دیو نو کرو اے چھوڑ میرا آخری لفظ ہے، چونکہ نماز دا ٹائم جا رہا ہے، نماز فرض ہے۔ 2:45 ہو گئے، علاقے والے ہو میرا حسین مدینے تو نکلے مکہ المکرمہ آئے، کعبے دا طواف کیتا ہے، اینڈ میں جتھے کرن لگا میرا لاڑا برادران الباد ہے۔ اگر میں بار بار آیا میرے نصیبہ نے لے آندہ، میں بڑی ترتیب دے نال کربلا دی داستان تم پیش کراں گا۔ آج چونکہ وقت اجازت نہیں دے رہا، آخری جملہ پڑھن لگا۔ لوگو جدو مکے تو میرا حسین روانہ ہوئے، وقت ہوندہ میں میرے مسلم دی شہادتی بھی خبر پڑھتا ہائے ہائے، لیکن ای چھوڑ جرا میں ان آخری لفظ پڑھا لگا۔ قافلہ چلے ہے، ایک مقام آیا ہے، میرے حسین دی سواری رک گئی۔ میرا حسین فرمانے نے غازی عباس آؤ جڑا خیمہ ہے اتھو کوئی ملے تن بلا کے لے آؤ، مورخ لکھ دے عباس گئے۔ لوگو توجہ ای چھوڑ میری تقریر بک جانی، ارشد صاحب غازی گئے، ایک بڑھڑی مائی ہے ان عباس آنے نہیں مائی ہے، اس میدان دنا کی ہے، او مائی اگوان دی آن والے آئے تھے نہ رکی۔ عباس آنے نے میں کلہ نہیں، میرا پیر حسین بھی نال ہے، میرا آقا حسین ساڑی قیادت پہ کر دیں۔ او مائی نے جدو زہرہ دے بچے دا نام سنے نا، او آن دیئے منو انہاں دے کول لے کے چلو مورخ لکھ دے۔ جدو مائی مولا حسین دی سواری دے قریب آئی، آگے آندھی آقا اتھے نہ رکے آجے انہوں کربلا آنے۔ میرے امام نے فرمایا نی بی بی اگر اے کربلا آئے تے اے حسین دی آخری آرام گاہ ہے۔ اللہ اکبر کبیرہ، اے او میدان ہے جس میدان دی مٹی جبریل لے کے محمد دربار دے گیا ہے۔ اللہ اکبر، سب کہہ دو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ میں ایک جملہ کہہ جانا، ادھے پوری تقریر دا مضمون آ جائے گا۔ لوگو بڑی عقیدت نہ جملہ سنے، شہید سارے شان آلے، لیکن کسے شہید دے مقتل دی مٹی جبریل لے کے نبی دے بوے تھے نہیں آئے۔ ایک پیر حسین ہے جنہ دے مقتل دی مٹی لے کے جبریل دربار مصطفیٰ تے آئے۔ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کرن والے لوگ بیٹھے ہو۔ آقا حسین دا مشن کی سی، قرآن بچے، دین بچے، اسلام بچے۔ شاہ است حسین، بادشاہ است حسین، دین است حسین، دین پناہ است حسین، سرداد نداد دست در دست یزید، حقا کی بنائے لا الہ است حسین۔ اللہ کریم امتیاز لاڑا صاحب اور انہاں دے ویر خالد عابد لاڑا برادران، اللہ انہاں ویران سلامت رکھے اور زہرہ پاک دے بچیاں دا صدقہ اس پورے علاقے تے مالک کرم فرمائے۔ تو ساں بڑی عقیدت نہ سنے ہیں، پامے کو ویچ ریڑی چلان والا بیٹھا ہے، جتنے حسینی آئے ہو میرے نزدیک جتی گڈن والا بھی قابل احترام ہے، جس جتی گڈن والے دے دل وچ زہرہ دے بچیاں دا ادب ہے، جڑا آل محمد دا نوکر ہے۔ اللہ کریم سب نو کربلا مولا دی حاضری نصیب فرمائے، پکے نمازی بن جاؤ، قرآن دی قاری بن جاؤ، اسلام دے مجاہد بن جاؤ، اپنیاں بہناں غیران دی بہناں دی عزت دا پہرا دیو۔ جڑے جوان ہو اے میرا جملہ سن لو، میں لکھ کے دینا ماں، جڑا غیرت مند جوان اپنیاں بہناں تے غیران دی بہناں دی عزت دا پہرا دیندا ہے، او دیتے علی بھی راضی ہیں، نبی بھی راضی ہیں۔ اللہ کریم میرے اس نئی نسل نو اسلام دا سپاہی بنائے،
دین دا مجاہد بنائے آل سے گر وفا کرو گے قبر کی مٹی حیا کرے گی غم شبیر مناتے رہنا زہرا تمہیں دعا کرے گی اس راز سے واقف ہیں زمانے والے زندہ ہیں محمد کے گھرانے والے مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آخر اے حسین تیرا نام مٹانے والے میں نے ایک نعرہ لگانا اپنے زندہ بات کہنا ہے حسینیت جو غم حسین میں روئے وہ بھی بولیں جو غم حسین میں تڑپے وہ بھی نعرے کا جواب دیں حسینیت زندہ بات کہو حسینیت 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 نعرہ حیدری نعرہ حیدری مصطفیٰ